الحمد لله الذي عز وجل والصلاة والسلام على من ولد في ربيع الأول وعلى آله وأصحابه وأهل بيته من الأعلى والأفضل. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھو اللہم صلی علی. درود پاک پڑھنا یقیناً بہت بڑی سعادت اور خوشبختی ہے. حضور نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا: ثلاثۃ یوم القیامت تحت عرش اللہ یوم لا ظل الا ظلہ. قیامت دے دیہاڑے جدہ اللہ دے عرش دے سوا کوئی سایہ نہ ہو سی. فرمائے اون دیوار ترائے خوش نصیب اللہ دے عرش دے سائے تلے ہو سن. فرماؤ چا سبحان اللہ. ترائے خوش نصیب اللہ تعالیٰ دے عرش دے تلے ہو سن. یا رسول اللہ او کون ہو سن؟ حضور علیہ السلام نے فرمایا پہلا بندہ من فرج ام مکروب امتی. پہلا بندہ او جڑا میرا کہیں امتی دی پریشانی کو دور کر چھوڑے سی. امتی دکھ چ ہوئے پریشانی چ ہوئے تے دوجا مسلمان بھائی ان دی پریشانی دور چ کر رہے اللہ او کو قیامت دے دیہاڑے اپنے عرش دا سایہ عطا فرمے سی. یا رسول اللہ دوجا بندہ کون ہے؟ حضور علیہ السلام نے فرمایا ومن احیا سنتی. دوجا بندہ او ہے جائیں بندے میری سنت کو زندہ کیتا. جس طرح سیدی امیر اہل سنت دامت برکاتم عالیہ نے جگہ جگہ سنتاں دیا بہاراں عطا فرمائیں. ہر بندے کو سنت دوتے چلن دی ترغیب اور کوشش فرمائی. نوجوانہ دے سراں تے بھی امام پوا چھوڑن، بغیر داڑھیاں آلیاں کو داڑھیاں رکھوا چھوڑین. سنت دی بہار آ گئی ہے. اور حضور فرمایا من احیا سنتی، جڑا بندہ میری سنت تے عمل کرے سی قیامت دے دیہاڑے او کو اللہ دے عرش دا سایہ نصیب تھی سی. یا رسول اللہ تریجا خوش نصیب کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ومن اکثر الصلاۃ علیہ. جس بندے میری ذات کثرت نال درود و سلام پڑھا او بھی قیامت دے دیہاڑے اللہ دے عرش تلے ہو سی. اترا خوش نصیب ہیں. این واسطے اللہ تعالیٰ دا عرش دا سایہ حاصل کرن واسطے دنیا دے وچ کثرت نال درود پڑھا کرو تے اونچی آواز نال پڑھا کرو. اے جڑا اسا درود آدے نا اونچی آواز نال پڑھو، این دے وچ بھی ایک وجہ ہے، ایک راز ہے. او اے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ارفعوا اصواتکم بالصلاۃ علیہ فانھا تذہب النفاق. غلامو میرے نوکرو جنہ بھی میری ذات درود پڑھیا کرو آوازاں کو بلند کیتا کرو، اونچی آواز نال پڑھیا کرو. اگر اونچی آواز نال درود پڑھسو فانھا تذہب النفاق تہاڈے دلاں چ منافقت ختم تھی ویسی. اگر اونچی آواز نال درود پڑھسو دلاں چ منافقت ختم تھی ویسی. جڑا منافقت مک ویسی ول رولے رپے تا ختم نہ تھی گئے، سکون تا قائم تھی نہ ویسی. این واسطے جڑا بھی درود پڑھا کرو اونچی آواز نال پڑھا کرو. ہن بھی محبت اور ذوق نال تے اونچی آواز نال جے کو جڑا درود آندے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. آواز بلند کوئی نہیں تھی، اج بھی اونچی آواز نال ایک پکڑو نا. مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا. سبحان اللہ.
جس جس دا عقیدہ حضور تاجدار کائنات جیاں دنیا تے کوئی نہیں آیا میرے نال مل کے پڑھ دے او مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا سبحان اللہ سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا حضور دی آل دے سارے گداگر بیٹھے ہو مل کے پڑھو سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا مل کے پڑھ لو سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آمد مصطفیٰ مشکل جے کوئی آپ بھی شیر خدا نو یاد کر سبحان اللہ سننے بولو سبحان اللہ سبحان اللہ حج چاہ کے آنکھو جو سبحان اللہ سبحان اللہ مشکل جے کوئی آپ بھی شیر خدا نو یاد کر کیوں مولا علی مشکل کشا سب مشکلانو ٹال مولا علی شیر خدا سب مشکلانو ٹال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا دعوے خدائی دے ہوئے دعوے نبوت دے ہوئے انتہائی قابل غور شعر دعوے خدائی دے ہوئے دعوے نبوت دے ہوئے پر کسے نہیں کیا میں حسین ہاں رتبہ علی دے لا
لال دا دنیا دے اندر فرعون اور نمرود نے خدائی دعوے کیتے مسلمہ قذاب نے اور مرزے کانے نے قادیانی نے نبوت دے دعوے بھی کیتے دعوے خدائی دے بھی تھیں دے رہے نبوت دے دعوے بھی تھیں دے رہے مگر کہیں بندے حسین ہون دا دعویٰ نہیں کیتا کیونکہ وہ جان دل اگر حسین ہون دا دعویٰ کرے سوں پورا کنبہ راہ خدا تے قربان کرنا وہ دعوے خدائی دے ہوئے دعوے نبوت دے ہوئے کسی نہیں کیا میں حسین ہاں رتبہ علی دے لال دا کسی نہیں کیا میں حسین ہاں رتبہ علی دے اچھی نہیں یہ بات کدورت کو چھوڑ دے اچھی نہیں یہ بات کدورت کو چھوڑ دے حسین اور علی کی عداوت کو چھوڑ دے پڑھتا ہے جو قرآن تو یہ ان کی دان ہے عداوت کو چھوڑ دے یا تلاوت کو چھوڑ دے کسے نہیں کیا میں حسین ہاں رتبہ علی دے لال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری آل دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ رحمت دی دعا ہے خلاق عالم میری اور تمہاری حاضری اپنی بارگاہ دے وچ قبول اور منظور فرماوے جناب محمد امتیاز اتاری باروی اور انہوں نے بھائی سجاد اور دیگر انہوں نے برادران انہوں نے مل کے اس محفل پاک دا اہتمام کیتے اللہ تبارک و تعالیٰ انہوں کو دارین دیاں سعادتاں برکتاں اور رحمتاں عطا فرماوے تساں ساریاں کو بھی اللہ کریم قدم قدم تے نیکیاں عطا فرماوے بحمد اللہ تعالیٰ میرے کل پہلے تساں خطابات بھی سماعت فرمائے خطاب بھی سنے ہوئے اور ثناخانی بھی سنی ہوئے اور ثناخانی بھی دعوت اسلامی دے زیر اہتمام بحمد اللہ تعالیٰ آخری مراحل دے اندر کچھ دیر واسطے میں تواڈی سما خراشی کرے سا میں تواڈے سامنے ذکر مصطفیٰ سناون واسطے جس آیت کریمہ دا سہارا گدے اللہ رب العزت نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے پیارے محبوب اے سونے محبوب وَالضُّحَا دے چہرے والے یاسین دے سہرے والے طٰہٰ دے تاج والے صدیق اکبر کو صدیق اکبر بناون والے عمر ابن خطاب کو فاروق اعظم بناون والے عثمان ابن عفان کو ذوالنورین بناون والے حیدر کرار کو زمانے بھر دا مشکل کشا بناون والے رفعنا لک ذکرک تہاڈے واسطے تہاڈا ذکر اساں بلند فرمائے ذکر مصطفیٰ کہیں بلند کیتے اللہ تعالیٰ نے خود بلند فرمایا اے ذکر مصطفیٰ کو بلندیاں اساں سنیاں بریلیاں نہیں دیتیاں اساں جو جگہ جگہ ذکر مصطفیٰ دی محافل سجندے ہیں جگہ جگہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے میلاد دے محافل سجندے ہیں جشن آمد رسول دے نعرے بھی لیندے ہیں جلوس بھی کڑھیندے ہیں اے ذکر مصطفیٰ دا نہ فائدہ کریندے ہیں تے نہ بلند کریندے ہیں بلکہ ذکر مصطفیٰ کر کے اساں اپنی قسمت کو چمکیندے ہیں اساں ذکر پاک دی محفل وچ آ کے اعلیٰ حضرت امام محمد رضا دی بولی چاہتے ہیں چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے خدا دی قسم اگر اخلاص ہووے سچا نیت ہووے
رسول پاک دی نگاہ کرم دے ہوتے اللہ تبارک و تعالی دی عطا دے ہوتے ول اعلی حضرت دی بولی چو اے شعر پڑھن نال اللہ کرم بڑے فرما چھوڑیں دے میرے سیدی امیر اہل سنت بانی دعوت اسلامی حضرت علامہ الیاس اتار قادری رضوی ضیائی دامت برکاتم عالیہ اے او مرد کلندرین اج تا کائنات دے وچ ہر بندہ جان دے تقریباً انہاں کو لیکن جنہ کوئی نہیں جاندا آپ پہلی دفعہ سٹیج تے آئیں جنہ پہلی دفعہ سٹیج دے ہوتے جلوہ افروز تھائن رونق افروز تھائن تے سب تو پہلے حضرت اتار نے جڑی نعت پڑھی ہے نا سٹیج دے ہوتے آکے وہ یہ نعت پڑھی ہے آقا چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے رسول پاک دی بارگاہ دے اندر حضرت اتار نے اس خلوص دے نال نعت خوانی کیتی اور سرکار دی بارگاہ دے وچوں عطاواں منگیاں اور چمکن دی دعا منگی والخالق کونین نے اپنے حبیب دے دردی گدائی دا صدقہ اس قدر چمکایا ہے کہ دنیا دے 200 ملکاں دے اندر اتار دی بہاراں آئیں اور ہر عاشق اتار ہر غوث اعظم دا چاہون والا ہر بریلی شریف دا خیرت مند مرید سبحان اللہ جیرا خیرت مند سنیے اوے نعرہ مریں دے کہ مرشدی اتار پر نور کی برسات ہو مرشدی اتار پر نور کی برسات ہو وجہ کیا ہے سب تو پہلے خلوص نیت دے نال میرے سیدی امیر اہل سنت نے نعت خوانی دے سٹیج دوتے اخلاص ہونا ضروری ہے نا قبولیت واسطے اخلاص ضروری ہے اللہ ساکو بھی انہاں دا صدقہ اخلاص نصیب فرماوے ریاکاری اور دکھلاوے تو امانتہ فرماوے اخلاص دے نال حضور تاجدار مدینہ دی بارگاہ چارض کیجئے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے اساں بھی انہاں محافل دے اندر آکے حضور دا فائدہ نہیں کریں دے اپنا فائدہ کرن واسطے اپنی بڑی قسمت تراون واسطے اندھی ایک مثال سمجھاواں تو آگوں سمجھائی جو لا مثال ایڈی ڈھلی آواز جی بولے دے بھائیو سبحان اللہ اچھی تے آنکھوں نا سبحان اللہ سبحان اللہ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمیندن میں ایک دہاڑے کشتی دے بھی سفر کیتا سفر کریں دے میں ڈٹھا کہ جڑا ملاح ہے نا وہ کشتی دے وچوں پانی کٹ کے دریاج پہ سٹیندا میں جی ویلے ملاح کو یہ کام کریندا ڈٹھے نا میرے ذہن وچ مسئلہ آ گئے مسئلہ حل تھی گئے اب فرماندے مسئلہ کیویں حل ہے کہ میں ڈٹھے ملاح کو بیڑی چلیندا کہیں کو ڈٹھے وے نا کہ نہیں تساں دے دے ہو سو جڑا بیڑی دی پانی سم آندے ول ملاح اتو برتن کڈ کے دریاج سٹیندے انہاں کے مسئلہ حل تھی گئے بھئی اے جڑا ملاح بیڑی چو پانی کٹ کے دریاج پیا سٹیں دے بیڑی چ پانی پہلے تھوڑا ہے اے بیڑی دا فائدہ نہیں پیا کریں دا بلکہ اے دریاج سٹ کے نہ دریا دا فائدہ پیا کریں دا کہ دریا دے وچ پانی پہلے ڈھیرے ولا تھوڑے پاسوں کٹ کے ڈھیر پاسے سٹ کے کوئی آکھے دریا دا فائدہ نہ دریا دا فائدہ نہیں اپنی بڈی بیڑی پیا تریں دا ایویں اساں بھی ذکر مصطفیٰ کر کے نہ حضور دے ذکر دا فائدہ کریں دے ہیں نہ حضور دی ذات دا فائدہ کریں دے ہیں بلکہ ذکر مصطفیٰ کر کے اپنی ذات دا فائدہ کریں دے ہیں اپنی قسمت بیڑے چمکیں دے ہیں کہ ذکر مصطفیٰ دا صدقہ ہو سکتے خالق دی نظر کرم ساڑھے تو بھی تھیپ ہوئے اللہ تبارک و تعالی نگاہ عنایت ساڑھے تو بھی فرما چھوڑے اللہ اکبر ورنہ ذکر مصطفیٰ کو اور نبی پاک علیہ السلام دی ذات کو بلندیاں تے عظمتاں اللہ تعالی خود عطا فرمائیں کتنی بلندیاں عطا فرمائیں ذکر مصطفیٰ کو اے اسا محفل سجائی بیٹھے ہیں اے محفل عام محفل نہیں ایک محفل ذکر مصطفیٰ دی مسجد نبوی دے اندر بھی تھی ہے سبحان اللہ میلاد مصطفیٰ دی پاک محفل اگر ہن تہاڈا ذوق ہووے میں میلاد مصطفیٰ دی اس محفل دا تذکرہ سنواواں سبحان اللہ نہیں اونچا آکھو سبحان اللہ سبحان اللہ چلو پچھلے سال والے ذوق نال آکھو سبحان اللہ سبحان اللہ جزاک اللہ ذرا کھلاندے چہرے نال بات ہو نا تاکہ میں کوئی پتہ لگ سی کہ میرا میسج کنوے تھیندا پئے تورے تک کوئی گال پہنچ دی پئی ہے اللہ اکبر مسجد نبوی دے اندر صحابہ نے میلاد دی محفل سجائی ہے اے حدیث پاک نسائی شریف وچ بھی ہے اور اے حدیث پاک مسلم شریف وچ بھی ہے ترمذی شریف وچ بھی ہے سیاست دی ترائے کتاباں دا حوالہ مختلف الفاظ دے نال تھوڑا ہن ذوق ہوئے میں حدیث دی تلاوت بھی سنوینا سبحان اللہ حدیث پاک دی تلاوت میاں محمد بخش دا کلام ہوئے تا ایمان تازہ تھیندے نا تے ول حضرت محمد دا کلام ہوئے سبحان اللہ سبحان اللہ ذرا گج کے آکھو سبحان اللہ سبحان اللہ پتہ لگنا چاہیے کہ سنی حدیثاں پڑھ دیں تے قرآن دی آیتاں پڑھ دیں صرف ڈوڑیاں ڈپیں تے عوام کو نہیں رکھیں دیں
سنا ہاتھ چاہ کے حدیث دے استقبال واسطے آکو سبحان اللہ. سبحان اللہ سبحان ان معاویہ رضی اللہ تعالی عنہ قال خرج النبي صلى الله تعالى عليه وسلم الى حلقة يعني من اصحابه قال ما اجلسكم قالوا جلسنا ندعو الله ونحمده على ما هدانا لدينه ومن علينا بك قال الله ما اجلسكم الا ذلك قالوا الله ما اجلسنا الا ذلك قال لم استحلفكم تهمة لكم فانما اتاني جبريل امين عليه السلام فاخبرني ان الله عز وجل يباهي بكم الملائكة او كما قال عليه السلام. سبحان اللہ سبحان اللہ. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی، شان والے صحابی، خال المؤمنین، سبحان مسلمانہ دے مامے اور کاتب وحی جناب حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرمائیں اساں سنی ہیں، اعلی حضرت دے ٹکڑے کھاون والے ہیں، اساں ایوں جے نمک حرام سنی نہیں کہ میلاد والیاں حدیثاں سے سناؤں تے انہاں حدیثاں دے راوی کو حذف کر ونجو، نا اساں غیرت مند سنی ہیں. اس حدیث راوی خال المومنین کاتب وحی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کریں خرج النبی صلی اللہ علیہ وسلم ایک دہاڑے مصطفیٰ جان رحمت شمع بزم ہدایت نوشہ بزم جنت صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے دولت خانے تو باہر آئیں، سرکار باہر آئیں اور مسجد نبی دے اندر جس ویلے آئیں کیا لے دن صحابہ جلسہ کیتی بیٹھے آئیں، صحابہ کرام جلسہ پہ کریں. میرے مصطفیٰ نے فرمایا صحابہ جی آقا، فرمایا ما اجلسکم، اے جلسہ کیوں کیتا ہے؟ صحابہ کرام احدن جلسنا ندعو اللہ ونحمدہ علی ما ہدانا لدینہ. اے میرے آقا سادے جلسے دا ریزن اور سبب اے وے اساں ایتھاں بہ کے اللہ تعالیٰ دی حمد بیٹھے کرنے آئے. سبحان اللہ سبحان تو اللہ سمجھے اللہ دی حمد اللہ چاکو سبحان اللہ. سبحان اللہ. صحابہ کرام حدن یا رسول اللہ اللہ دی حمد بیٹھے کرنے آئے، اللہ دیاں تعریفاں بیٹھے کرنے آئے. خالق لم یزل دی حمد و ثنا کیڑی گال تو پہ کرنے آئے، این واسے پہ کرنے ومن علینا بکا، اے کملی والے محبوبہ تو ہاکو خالق لم یزل نے سادے درمیان بھیجائے. سبحان اللہ. تہاڈی آمد ساڈے درمیان تھئیے، این وجہ تو خوشی منا کے خوش تھی کہ اللہ دا شکر بیٹھے ادا کریں دے. سبحان اللہ. اللہ کریم دا شکر کیڑی وجہ تو کہ اللہ تعالیٰ سا کو دین اسلام دی ہدایت بھی دیتی ہے، یعنی ایمان بھی دیتے تے مدینے دا سلطان بھی دیتے. سبحان اللہ. وہ ہر عالم کی رحمت تھے، جس عالم میں رہ جاتے یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. سبحان اللہ. رمضان بھی تو کو نعرے بھولتا نہیں گئے نا، لو نعرہ بات نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، چہرہ بدوہا. اسا حضور دی آمد سرکار اللہ تو کو سالے درمیان بھیجے، این واسطے اللہ کریم دا شکر بیٹھے ادا کرنے ہیں. اگو حضور کیا فرمایا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ ما اجلسکم الا ذالک. صحابہ کیا قسم کھا سکتے وے؟ سبحان اللہ. قسم چاہ کے دسیں دے وے کہ تسا این واسطے بیٹھے ہو. صحابہ دن قالو اللہ ما اجلسنا الا ذالک، محبوب اللہ دی عزت دی قسم یا این واسطے بیٹھے ہیں سبحان اللہ. کہ اللہ تو کو سارے درمیان بھیجے تے این گال دے تے اللہ دا شکر بیٹھے ادا کرنے ہیں. نبی پاک علیہ السلام وال صحابہ دا دفاع کیتا، حضور خود بھی دفاع کیتا صحابہ دا تے سا کو بھی حکم فرمایا. فرمایا من حافظنی فی اصحابی کنت حافظن یوم القیامتی. فرمایا دنیا دے اندر جس بندے میرے صحابہ دا دفاع کیتا قیامت دے دہاڑے جہنم تو میں مصطفیٰ اون دا دفاع کرے گا. نعرہ تکبیر، نعرہ رسالت، آمد مصطفیٰ، چہرہ بدوہا. قیامت دے دہاڑے میں اون دا دفاع کرے سا جائیں دنیا دے وچ میرے صحابہ دا دفاع کیتا. اللہ اکبر. اگر تھوڑا ذوق ہوئے تھا ایک بئی حدیث بھی سنائی جو اللہ
पुल सिरात दे उत्ते तुसां भी गुजरने, असां भी गुजरने, सादात भी गुजरने, उम्मतियां भी गुजरने। सरकार दे नौकरां दाढ़ी मुंडा है ते भावे दाढ़ी वाला है, नमाजी है ते भावे बेनमाजी है, प्यू मां दा फरमा बरदार है ते भावे ना फरमान है, मिलाद मनावन वाला है ते भावे चिढ़न वाला है, कोई बंदा होवे पुल सिरात तू तो सारे गुजरने ना, हर बंदे पुल सिरात तू गुजरने। ते पुल सिरात दा आलम क्या हो सी? फरमाया वाल तो ज्यादा बारीक हो सी, तलवार तो ज्यादा तिखा हो सी, तिखी हो सी वो पुल सिरात। उतो गुजर सन जिस वेले लोग कई ढांदे हो सन, कई लटकदे हो सन, कई अंदी अजीब हालत हो सी। महबूब साबित कदम कौन रहा सी? सरकार पहले ही गैब दी खबर अता फरमा छोड़ी, नबी गैबदान ने पहले ही दसा छोड़े। फरमाया मैं दसेना पुल सिरात आसानी नाल कौन कामयाब करे सी। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मैं मुस्तफा बज़्म महशर दा दूल्हा होके तो को अलल ऐलान पे दसेना असबतुकुम मिना सिराती अशद्दुकुम हुब्बन लि अहली बैती व असहाबी। सुभानअल्लाह। पाक अलैहिस्सलाम ने फरमाया तुहाडे विचों वो बंदा कामयाबी नाल पुल सिरात पार करे सी जेड़ा तुहाडे विच सब तो ढेर प्यार मेरी आल नाल भी करेंदा उसी मेरे असहाब नाल भी करेंदा। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, आमदे मुस्तफा, हर सहाबी ये नबी जन्नते, हर सहाबी ये नबी जन्नते, जन्नते, हर सहाबी ये नबी जन्नते, जन्नते, हर सहाबी ये नबी जन्नते। कामयाब ओ हो सी जेड़ा अहले बैत नाल भी प्यार, सहाबा नाल भी प्यार। सुभानअल्लाह। और आला हजरत इमाम मोहम्मद रजा साहब को क्या सबक सिखाया? अहले सुन्नत का है बेड़ा पार, असहाबे हुजूर नज्म है और नाव है इतरत रसूलुल्लाह। सुभानअल्लाह। मेरे हुजूर ने सहाबा दा दिफा करेंदे होया। हुजूर फरमाए लम अस्तहलिफुकुम तुहमतल लकुम। सहाबा ए जेड़ी मैं तुहाडे कोल कसम कीती है ना, ई वास्ते नहीं कीती कि तुहाडे उत्ते में कोई शक है, तुहाडे ते यकीन कामिल कोई नहीं, ई वास्ते नहीं कसम कीती। या रसूल अव्वल क्यों कसम कीती वे? हुजूर जानदे हैं ना लोग के तई सहाबा ते उंगली ना उठावन कि हुजूर कसम क्यों कीती है। सरकार आप ही वल जवाब दे छोड़े। फरमाया मैं कसम ई वास्ते कीती है फ इन्नमा अतानी जिब्रील, बेशक तुहाडे हुने कुछ देर पहले मेरे कोल जिब्रील आए हैं। तुसा ता मस्जिद नबवी च महफिल बैठे कीती हवे, मैं अपने घर ही चाहमी जिब्रील मेरे कोल आए। फ अखबरनी, उन्हें मेरे को खबर दी है। खबर क्या? अन्नल्लाह अज़्ज़ा व जल्ला युबाही बिकुमुल मलाइका। सुभानअल्लाह। के ऐ महबूब अपने गुलामा को दसाओ मस्जिद नबवी च बैठ के तुसा हुजूर दी आमद दे उत्ते अल्लाह दा शुक्र बैठे अदा करें दे हो, अल्लाह दी हमदो सना बैठे करें दे हो। तुहाडे ही अमल दे उत्ते अल्लाह तबारक व तआला इतना खुश था, इतना खुश था कि ओ मलाइका दे दरमियान अपनी शान दे मुताबिक फखर भी करें दे। सुभानअल्लाह, सुभानअल्लाह। ये भी अमीर अहले सुन्नत दी तरबियत दा असर है कि मैं ओ ढकोसने वाला तर्जमा नहीं कीता कि अल्लाह ताला आसमाना ते बह के फरिश्तियां दे दरमियान बह के फखर बेटा करें दे। नहीं नहीं, अल्लाह ताला बाहर तो भी पा के ते अल्लाह वास्ते समत और जिहत भी साबित करना कुफर है। अगर कोई आके ना अल्लाह ताला उत्ते है, ये जुमला कुफरी आई वे। ये सारे जट फिरा बाजुकात ओ आख वेंदे ने जुमला आदन चा भाई कोई पूछे ना भी तोरा क्या हाल है, अगर हाल होवे चंगा आदन बस सारे ऊदे करामीन, सारे ऊदिया अनायताहीन अतावाहीन इशारा उता कर छुड़ने। अगर उन्हां दा इशारे तो मुराद ए होया कि अल्लाह ताला उत्ता है, ये जुमला कुफरी आई वे। ये कोई इल्मी या उलमा दा या सुलहा दा जुमला नहीं कि अल्लाह को ऊपर वाला आखिन। ए फिल्मी डायलॉग हो सकदे, उलमा दा जुमला नहीं। ई वास्ते ई ना करो अल्लाह ताला उत्ते है, उदी मेहरबानी है, ई ना करो, बल्कि ए करो अल्लाह ताला दी मेहरबानी है। ठीक है ना? अल्लाह तबारक व तआला जिहत और समत पा के ये गलत गाल है कि अल्लाह ताला उतर रहंदे। ठीक है, ये अकीदा अपना दुरुस्त फरमाओ। बल्कि मैं ये मसला खोलण वास्ते समझावन वास्ते हजरत बायजीद बुस्तामी दा तज़किरा कीती वञा, जिन्हां वास्ते हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह आप दा असल इसमें गिरामी है तैफूर बिन ईसा। क्या नाम है? तैफूर बिन ईसा। बुजुर्ग हदन जेड़ा बंदा इन्हां दा ए ना याद जा कर रहे अल्लाह उनकी बख्शिश फरमा छोड़े सी। सुभानअल्लाह। इतना पायदा वली है हजरत तैफूर बिन ईसा अल मरूफ ख्वाजा बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह। आप अपने मुरीदा को वादो नसीहत करेंदे बैठे हैं,
بیان کریں دے بیٹھے ہیں دوران بیان آپ دیاں یعنی بیان کیا ہا موضوع کیا ہا اللہ دے عشق دیاں گالی ہیں سبحان اللہ اللہ دی محبت دیاں گالی ہیں اللہ دی محبت دیاں گالی کریں دے حضرت بائی بستامی رحمت اللہ علیہ دیاں اکھاں چوں بھا نکلن لگ گئی نظر آمن لگ گئی اور دیتے دیتے بھا بھڑکن لگ گئی ہے اور جس ویلے بھا زیادہ تھائیے خواجہ بائی بستامی رحمت اللہ علیہ بھی غائب تھی گئے مریدین پہلے حیران ہیں کہ خواجہ صاحب دیاں اکھاں چوں بھا نظر آن دی پئی ہے ول خواجہ صاحب خود غیب تھی گئے بڑے پریشان تھے کچھ دیر اتھیں بیٹھے رہ گئے عالم پریشانی دے اندر لیکن کافی دیر بعد جس ویلے حضرت صاحب عالم اس بات اچ آئین نا لوگاں دے تو ظاہر تھائیں لوگاں پوچھے حضرت کتاں گئے ہوئے نظر نہ ہوئے پیان دے خواجہ بائی بستامی رحمت اللہ علیہ فرمایا میں تہاڈے سامنے اللہ دے عشق دیاں گال ہی بیٹھا کریں نا ہمی میرے اندر عشق خدا دی بھا مزید بھڑکی ہے اللہ عشق خدا مزید ود ہے معلوم تھی یا کہیں دی محبت دا تذکرہ کرن نال لوگاں دے دل وچ محبت ود ویندی ہے سبحان اللہ حضور علیہ السلام دے ذکر دی محفل سجا کے حضور دے نعرے لاونا حضور دا ذکر سناونا این دے نال ایمان ود تھی ویندے این دے نال عشق ود ویندے محبت اضافہ تھیندے نقصان نہیں تھیندا گھاٹا نہیں آندا آپ نے فرمایا اللہ دی محبت یا گالی میں کیتی ہیں ول میرے اندر عشق انگڑائی گھن کے جاگ اٹھے میرے اندر تمنا پیدا تھی ہے با یزید صرف تذکرے سنیندہ راسیں یا اون کریم رب کو دیکھ سے بھی صحیح سبحان اللہ دیکھن دی تمنا تھی ول میں غیب تھی گیا میں روحانی پرواز فرمائیے ایک کرامت ہے انہاں دی میں روحانی پرواز فرمائیے پرواز کریں دے میں عرش دے ہوتے پہنچا عرش کو ون کے آکے میں آئے عرش میں سنے تیرے ہوتے پروردگار رہن دے کہ رحمان عرش دے ہوتے استوا فرمائندہ اپنی شان دے مطابق ارشاد فرمایا اے عرش میں اے سنے تیرے ہوتے رحمان جلوہ گر رہے سدا پروردگار رہن دے عرش دی جواب آئے عرش آکیا کہ اے با یزید تا اے تو سنے کہ پروردگار عرش دے ہوتے رہن دے اے نہیں بھی سنا کہ عرش کتھا رہن دے اللہ اکبر اے نہیں بھی سنا عرش کتھا رہن دے پتہ ہی عرش کتھا رہن دے فرمایا قلب المؤمن عرش اللہ مومن دا دل اللہ دا عرش ہے فرمایا اللہ کو گولن واسے اتنا کیا آیا ہے مومنہ دے دلہ چ گول معلوم تھی یا آسمان والے زمین دے ہوتے رحمن والے خاص مومنہ دے دلہ چ تلاش کریں تے دل والے با یدید تو ود کے صاحب دل کون ہو سی تے دل والے عرش تے گلے بریلی تو آواز آئیے یہ نبی ہے جس کے ہیں یہ مکان وہ خدا ہے جس کا مکان نہیں سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان اہل بیت شان صحابہ ہر صحابی یہ نبی جنتے جنتے ہر صحابی یہ نبی جنتے جنتے ہر صحابی یہ نبی جنتے جنتے آمد مصطفیٰ توجہ فرماؤ مرحبا آپ نے اللہ حضرت رحمت اللہ علیہ مسئلہ حل فرما چھوڑا فرمایا انہاں چکرہ چی نہ پو وہ نبی ہے جس کے ہیں یہ مقام اے احمد رضا ایتا عرش دی گال پہ تھیں دیئے مومن دے دل دی گال پہ تھیں دیئے اللہ حضرت فرمایا میں جان دا سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں یہ سارے مصطفیٰ دے مکان اللہ تا مکان تو پاکے اللہ تعالیٰ واسے جہت ثابت کرنا جائز کوئی نہیں این واسے جڑے خطیبی تھا ڈنڈی مار ویندن غلط ترجمہ کر ویندن کہ اللہ تعالیٰ آسمانہ دوتے بہ کے فرشتیاں دے درمیان فخر بیٹھا کریں دہا نا اللہ تبارک و تعالیٰ باہن تو بھی پاکے اللہ تعالیٰ جہت اور سم تو بھی تے جگہ تو بھی پاکے این آنکھو اللہ تعالیٰ اپنی شان دے مطابق سبحان اللہ اچھا تے آنکھو نا سبحان اللہ سبحان اللہ اپنی شان دے میں ہی واسطے آدھر آنا کہیں خطاب کرنا ہوئے نا خطاب کرنا تو پہلے کم از کم بندہ کفریہ کلمات کے بارے میں سوال جواب ایک کتاب پڑھ گھنے تاکہ نہ اپنا ایمان چٹ کرے نہ قوم دا ایمان چٹ کرے اے تا نہ ہوئے عوام آوے ہدایت پاون واسطے کچھ سکھن واسطے کچھ حضور دی محبت ودھاون واسطے صحابہ دا پیار حاصل کرن واسطے اہل بیت دا عشق گھنن واسطے آوے تو اپنا ایمان ہی برباد کر ونجے ایویں تا نہیں نہ ہونا چاہیے وارثان نے ممبر اور محراب کو سوچنا چاہیے میرے سید امیر اہل سنت پہلے ہی کتاب لکھ چھوڑیے کفریہ کلمات کے بارے میں سوال جواب میں تو ہاں کو بھی عرض کرے سا اردو نہایت آسان کتاب ہے ایک کتاب خرید فرماؤ تو ادھا مطالعہ پڑھو یہ کو پڑھو اپنے بچہ کو بھی پڑھو
تاکہ پتہ لگے اللہ تعالیٰ دی ذات دے متعلق رسول اللہ دے متعلق کیویں کلام کر رہے ہن جڑا خطیب آکھے اگر حسن مصطفیٰ دی گال کرنی ہے پہلے بارگاہ یوسف وچ ونجنا پوسی میں کہ یوسف مصطفیٰ دے محتاج نہیں یا حضور دا حسن یوسف دا محتاج ہے اللہ اکبر خدا دے بندو یوسف علیہ السلام اعلی حضرت کیا فرمایا وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جو جد الانبیاء ہیں وہ بھی مصطفیٰ دے محتاج ہیں میں اتنی صرف شعر چ گال نہ پوری کرا میں حدیث سنوینا مسلم شریف دی حدیث ہے سبحان اللہ صحیح مسلم دی حدیث ہے سرکار فرمایا اللہ تعالیٰ میں کو 3 دعاواں عطا فرمایا کتنیاں 3 الواؤ چا چھوڑا جاں 3 دعاواں عطا فرمایا 3 سوال خاص دعاواں محبوب منگ اسا قبول کرے سوں حضور دی ہر دعا قبول ہے سبحان اللہ بے شک یاد رکھے ہر دعا قبول ہے لیکن اے دعاواں ذرا خاص ہیں پہلے دے انبیاء کو بھی ملین حضور فرمائے اللہ تعالیٰ میں کو 3 خاص دعاواں عطا فرمائیں کیڑیاں کیڑیاں حضور علیہ السلام فرمائے اللہ اپنا اختیار دیتے محبوب جو کچھ منگ رہی 3 دعاواں منگ میں قبول کرے ساں حضور فرمائے میں ول منگے صحیح مسلم امام مسلم بن حجاج کشیری رحمت اللہ علیہ کیا فرمائے آپ فرمایا کہ حضور پہلی دعا منگیے ہن جڑے عاشق بیٹھے ہو تھوڑا ہاتھ تلے نہیں آنا جدہ ہاتھ چاہ کے سبحان اللہ دی آواز بھی آوے سبحان اللہ حضور پہلی دعا کیا منگی ہوئی حضور نے فرمایا میں اللہ دی بارگاہ اے دعا منگیے اللہم اغفر لی امتی سبحان اللہ پہلی دعا ہے کہ پروردگار میری امت دی بخشش فرما سبحان اللہ یا رسول اللہ دوجی دعا حضور فرمائے دوجی دعا میں اے منگیے اللہم اغفر لی امتی سبحان اللہ اے اللہ میری امت دی بخشش فرما او کہیں عاشق کا کہا طیبہ والموم آیا ایک چنگا تو لگ دیں دوجا پھر بھی تم آیا سبحان اللہ کیا بات حضور دا امت نال بھی پیار دیکھو حضور فرمایا پہلی دعا بھی امت واسطے دوجی دعا بھی امت واسطے آقا تریجی دعا فرمایا وَأَخَّرْتُ الثَّالِثَةَ تریجی دعا کو مؤخر کیتے میں ڈیلے کیتے میں کدھر تک فرمایا لِيَوْمٍ يَرْغَبُ إِلَيَّ الْخَلْقُ كُلُّهُمْ حَتَّى ابراہیم حضور فرمایا تریجی دعا اون قیامت دے دیہارے واسطے تک مؤخر کر چھوڑیے اون دیوار جنا پوری خلق کائنات اللہ دی ساری مخلوق یرغب الی الخلق کلہم حتی ابراہیم فرمایا اللہ دی ساری مخلوق بھامے علماء ہومن صلحاء ہومن اولیاء ہومن اصحابہ ہومن اہل بیت ہومن انبیاء ہومن رسل ہومن ملائکہ ہومن سارے دے سارے میرے قدمہ چ نیاز مند بن کے آسن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آمد مصطفیٰ ایمان سے اے نہ ہوئے محبت دے نشج اتنے گم نہ تھی وہ کہ حضور دی تعریف کر ونجو حضور دی شان ہے کچھ کم ترالے الفاظ نہ لو میرے محبوب دا حسن یوسف دا محتاج کوئی نہیں اعلی حضرت فرمیندن حسن یوسف پہ کٹی مصر میں انگشتے زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب بے شک فرمایا یوسف دا تو حسن دے کے عورتاں اپنے انگلیاں کٹیاں ہیں لیکن حضور دے نا دے ہوتے کیا بات مردان عرب اپنے سر کٹوا دیں بے شک میرے محبوب دا حسن کہندہ محتاج کوئی نہیں حضور کو اللہ اشان عطا فرمائے سارے نبیاں تو اعلیٰ سارا نبی ہے بے شک ٹھیک ہے جیڑا سارے کو اعلیٰ ہوئے والا انہاں دا محتاج تو کوئی نہیں ہوندہ بے شک چلو شعر سناوا تا کوئی دیں سبحان اللہ ذرا ہاتھ چاہ کے آنکھوں سبحان اللہ سبحان اللہ میرے نال سارے مل کے پڑھو سارے نبیوں کو لو ود کے سارے نبیوں کو لو ود کے ساڈا نبی سردار ہے ساڈا نبی سردار ہے ساری خدائی وچ ویکھ لو ساری خدائی وچ ویکھ لو ہاں ویکھ لو مدنی میٹھا مختار ہے ساڈا نبی سردار ہے ساڈا نبی سردار ہے رب نے حبیب دیا سبحان اللہ عزتاں ودھایا ہے رب نے حبیب دیا عزتاں ودھایا ہے کول صدوا کے دیدہ بھی کرایا ہے کول صدوا کے دیدہ بھی کرایا ہے نبیاں جو منگیاں دعا ہیں
نبیاں جو منگیاں دعاواں ہن کسے نو ہویا نہ دیدار ہے ساڈا نبی سردار ہے ساڈا نبی سردار ہے انتہائی قابل غور شعر انتہائی قابل غور شعر دنیا تے آ کے انج رنگ لایا ہے دھرتی نو آ کے انج رنگ لایا ہے بے وارثاں کو سینے نال لایا ہے بے وارثاں کو سینے نال لایا ہے وڈے وڈے کافراں وی آکھیا وڈے وڈے کافراں وی آکھیا تے منیا سونے دا آلہ کردار ہے کردار مصطفیٰ تے آکھو سبحان اللہ وڈے وڈے کافراں وی آکھیا تے منیا سونے دا آلہ کردار ہے کتنا آلہ کردار ہے سارے مصطفیٰ دا او میں سنواواں میرے مصطفیٰ دشمناں دے اُتے بھی رحمت فرماون والے جانی دشمناں دے اُتے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم شفقت اور مہربانی فرماون والے اندازہ فرماؤ سرکار دا ایک دشمن ہے جانی دشمن ہے جدا نام فضالہ ابن عمیر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تعاقب دے اندر رہندا دی رات گلیندہ ہاں موقع خدا جانے کدا موقع مل سی مصطفیٰ کو شہید کرے سام دی رات گلیندہ ہاں صلح حدیبیہ تو بعد ڈٹھس کے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے 10,000 صحابہ کرام دے لشکر دے نال کعبے دے اندر طواف ودے کرے دے ہیں دل دے کنا نال سماعت فرمائے 10,000 صحابہ کرام دے ہمراہ میرے محبوب علیہ السلام طواف ودے کرے دے ہیں فضالہ ڈٹھے فضالہ بن عمیر ڈٹھے آدھے صحابہ کل نہ کوئی تلوار ہے نہ کوئی خنجر ہے نہ کوئی بھالا ہے بلکہ اتھا اپنا لباس بھی چھوڑیں احرام دی حالت دے اندر طواف ودے کریں اتھا مسلمانہ کو چونٹی مارن دی بھی اجازت کوئی نہیں چڑی مارن دی بھی اجازت کوئی نہیں شکار کرن دی بھی اجازت کوئی نہیں لہذا بدلے دا ڈاڈا موقع ہے ونجا مصطفیٰ کو شہید چکرنا کہیں صحابی کل ہتھیار تخے کونا جڑا بدلا گنسی اللہ اکبر فضالہ ابن عمیر آیا ہے مطاف دے اندر مصطفیٰ دے پچھو ٹردہ ود ہے اگو اگو رحمت عالم صلی اللہ علیہ وسلم ٹردے ودن پچھو پچھو فضالہ ابن عمیر ودے ٹردن جس ویلے سرکار دے قریب آیا ہے میرے رحمت والے مصطفیٰ نے پچھا مڑ کے ڈٹھا ہے پچھا نے دن فضالہ آیا ودے سرکار جان دے لے جانی دشمن ہے میرے محبوب نے فرمایا فضالہ کیا چاہنے فضالہ دے کچھ نہ چاہندہ بس میں استغفار ودا کریں نا کوڑ مارے کوڑ دا سہارا کی دس معلوم تیا کافر ہے نا کوڑ مرے دا پیا تے کوڑ ہے صفت بھی کافران دی مسلمان دی نہیں تے جتنے مسلمان بیٹھے ہو مسلمان بھائیو اسا کو کوڑ نہیں ججدا سچ بولا کرو ہمیشہ اسا یہ سمجھتے ہیں کہ کوڑ مار کے اپنا فائدہ کر ویسوں نہیں ساری کائنات دیاں بھلائیاں دا وارث ساڈا مصطفیٰ ہے تے نبی پاک علیہ السلام فرمائے کوڑ کوئی بھلائی کوئی نہیں جس ویلے حرم شریف کھڑ کے مطاف دے دوران طواف دے دوران مطاف کھڑ کے سرکار دی بارگاہ دے اندر اس بندے کوڑ مارا یاد ہے میں استغفار ودا کرے نہ بیا کچھ نہ چاندہ خنجر لکئی ودہا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم کو رحمہ گیا فرمایا حرم شریف جا کے کوڑ پیا مریں دے کتے خدا دا قہر نہ نازل تھی وز سرکار قہر خدا بندی تو بچاون واسطے آپ رحمت پر ہاتھ چایا ہے تو سنی چاہو نہ سنیو آپ نے رحمت پر ہاتھ چاہیا ہے چاہ کے فضالہ ابن عمیر دے سینے دے رکھا ہے سینے تے ہاتھ رکھ کے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم جس ویلے ہاتھ چاہیا فضالہ ابن عمیر دے خدا دی قسم جس ویلے تک حضور ہاتھ نہیں رکھا حضور دے ہاتھ رکھن کو پہلے پوری مخلوق خدا دے اندر سب تو وڈا میرا دشمن مصطفیٰ ہے مگر حضور دے ہاتھ رکھن تو بعد پوری مخلوق خدا دے وچوں مصطفیٰ تو ود کے میرے نظرچ محبوب بھی کوئی نہ نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد ملجا کی آمد
محمد کی آمد، احمد کی آمد، طاہر کی آمد۔ فضالہ ہدے جس ویلے حضور رحمت عالم نے اپنا رحمت بڑا ہاتھ رکھے، رحمت والا ہاتھ رکھن دی دیر تھئیے، دل دی دنیا زیر و زبر تھی گئی ہے۔ میں حضور علیہ السلام دا غلام بنن دا اتفاق رکھدا، سرکار دی بارگاہ چ عرض کیتے آقا کلمہ پڑھاؤ، مسلمان کراؤ۔ گوڈیاں دے بھر بہ گئے، حضور کو آدھے سونیاں کلمہ پڑھاؤ۔ میرے کریم آقا علیہ السلام نے کلمہ پڑھایا، مسلمان کیتا۔ مسلمان تھی ون تو بعد فضالہ ابن عمیر کلمہ پڑھن تو بعد جو ہی حرم شریف وچوں باہر نکلا، مکے دی ہی گلی وچ ڈٹھا سی کہ ایک عورت ایک لڑکی پئی آندی ہے۔ دی رات جس لڑکی دا تعاقب کریندا ہا، جن عشق دے دعوے کریں رہا، وہ لڑکی آپ ٹر کے پئی آندی ہے۔ فضالہ ابن عمیر لڑکی کو دیکھ کے رخ مبارک پھیر گئے، کیونکہ ہن غلام مصطفیٰ بن چکا، رخ مبارک پھیر گئے۔ او سامنے آ کے آدھے فضالہ کیا تھی آئی؟ پہلے نی رات میرے پیچھو چکر مریں دہاں میں، آج کیا معاملہ ہے؟ دیکھ کے منہ موڑی وینا ہے۔ آدھے بی بی ہٹ من میرا راستہ چھوڑ دے، ہن میں تے کو کیا دیکھا؟ میں محمد دیکھا، سبحان اللہ، سبحان اللہ۔ میں مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دا دیدار کرایا۔ بی بی ہٹ ون میرے راتوں، مسلمانوں سرکار دے سچے عاشق ہی ہو جائے ہوں، جنہاں کو حب رسول نصیب ہو ونجے، سرکار دا پیار نصیب ہو ونجے، او حسن مجازی دے اندر ساریاں راتاں تباہتے برباد نہیں کریں دے۔ سوشل میڈیا دے اتے اپنی زندگی دے لیل و نہار اپنے مقدس اوقات کو تباہ نہیں کریں دے، بلکہ او نبی پاک علیہ السلام دی غلامی دے اندر دیکھن دی تمنا کریں دے۔ انتہا دن خدایا مدینہ دکھا، کعبہ دکھا، قرآن دکھا، اولیاء کرام دے چہرے دی زیارت کروا، یا علماء کرام دے دیدار کریں، یا نوری عرفانی ایمانی کتاباں دی زیارت کریں۔ سبحان اللہ، بے شک۔ اللہ اکبر۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا کردار، اللہ اکبر۔ فضالہ ٹردہ وین رہے، آدھے بی بی یہ سارا کرم ہویا مدینے والے مصطفیٰ دا، کتنا عالی شان ہے اللہ دا محبوب، گیا تہامی قتل کرنے واسطے، گیا ہمیں مصطفیٰ کو شہید کرنے واسطے، وہ کتنا کریم ہے، جان کے بھی میرے سینے تے ہاتھ رکھے اپنا غلام چا بنایا۔ ایوہ سے کاشق آ گئے، وڈے وڈے کافراں بھی آکھیا تے منیا، وڈے وڈے کافراں بھی آکھیا تے منیا، سونے دا آلہ کردار ہے، سونے دا آلہ کردار ہے، ساڈا نبی سردار ہے، ساڈا نبی سردار۔ اللہ دی ساری مخلوق دے وچوں جتنیاں بھی امت آئیں، کوئی امت ایویں نہیں آدھی کہ ساڈا نبی سردار ہے، صرف اساں ہی نصیب والے ہیں۔ اساں بیٹھے آدھے ساڈا نبی سردار ہے، ساڈا نبی سردار ہے، ساڈا نبی سردار ہے، کیونکہ خالق دی خالق دا، توجہ ہے یا کوئی نہ؟ سبحان اللہ۔ خالق دی خالق دا نبی نوابے، سبحان اللہ۔ خالق دی خالق دا نبی نوابے۔ اگلے شعر تے ساریاں کو سبحان اللہ آکھنی پوسی، ایمان افرود الفاظ، خالق دی خالق دا نبی نوابے، سونیوں دی آلے سونے اصحابے، الواؤ سنیو الواؤ، سونیوں دی آلے سونے اصحابے، خالق دی خالق دا نبی نوابے، سونیوں دی آلے سونے اصحابے، جنہ جنہ آقا نال لایا نے، جنہ جنہ آقا نال لایا نے، جنہ جنہ آقا نال، جنہ جنہ آقا نال لایا نے، ہویا اونا دا بیڑا پار ہے، ساڈا نبی ساڈا نبی سردار ہے، ساڈا نبی سردار ہے۔ ساکو بھی نسبت مصطفیٰ دیا سے لے،
اساں وی حضور دے درد غلام ہیں سچے عاشقاں دا کام کیا ہوندے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک تمنا سنو میرے حضور علیہ السلام ایک دیاڑے نماز پڑھاون واسطے آئے ٹھڈا سا بھر کے فرمایا صحابہ جی آقا فرمایا میرا دل کریں دے عشاء دی نماز دا ٹائم ہو گیا میں عشاء دے فرض پڑھیندا پیا ہواں دروازے دے اُتے آ کے میری ماں آمنہ پکارے ہا بیٹا محمد میں جواب نماز چھوڑ دے وہاں نماز چھوڑ کے ون کے اماں دی بارگاہ چ حاضری دے وہاں اساں تساں جنہاں دے والدین زندہ ہیں اساں اپنے ماں باپ دا کتنا حق ادا کریندے ہیں انہاں دے نال کتنی محبت دا اظہار کریندے ہیں خدا دی قسم ایک غلط رسایا ہے کہ صرف ماں دے قدماں تلے جنت ہے ماں دے قدماں تلے بھی جنت ہے تے باپ دے قدماں تلے بھی جنت ہے جی ہاں حدیث پاک سنواواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی حضرت جاہمہ اس عرض کی تھی کہ نبی پاک علیہ السلام دی بارگاہ آقا میں جہاد تے ونجنا چاہنا حضور فرمائے جہاد تے تا وینے پہلے اے دسا اللہ کا والدان کیا تیرے والدین زندہ ہیں ادھے جی والدین تا زندہ ہیں نبی پاک علیہ السلام نے فرمائے ونج جہاد تے نہ ونج بلکہ اپنے پیو ماں دی خدمت کر سبحان اللہ پیو ماں دی غلامی کر انہاں دی اطاعت کر اگر پیو ماں دی خدمت کرے سے فرمائے فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِهِمَا پیو ماں دوہاں دے قدمہ تلے جنت بھی اللہ اکبر اے میرے مصطفیٰ کریم دا کردار ہے اپنے عاشقاں کو اپنے غلاماں کو تربیت کیا فرمائیے فرمائے والدین دا دل نہ دکھا ہے میلاد مصطفیٰ دے اندر آئو بھائی امتیاز 12ویں اتاری دی محفل دے اندر آون والو اے پیغام گھن کے ونجو دعوت اسلامی دائیو پیغام ہے آو ونجو راہ سنت دے ہوتے آونجو قرآن و سنت دی تعلیمات دوتے خود بھی زندگی بسر فرماؤ اپنے نسلوں کو بھی سوارو سادے بچے بجے دوتے زبان تے بھی مصطفیٰ دے نعرے ہوئے کردار نال بھی پتہ لگے محمدی غلام پیان دے سادہ کردار بھی محمدی بن ونجے سادی گفتار بھی محمدی بن ونجے اسا اپنے والدین دا بھی احترام کرنے والے بنو رشتہ داران دے بھی حقوق ادا کرنے والے بنو پڑوسیاں دے بھی حقوق ادا کرنے والے بنو مومن دا دل خوش کرنے والے بن جاؤ سبحان اللہ ایک بھائی حدیث پاک میں جتنی دیر تو بیٹا سارے حدیثاں سنوے نانا تو کو بے شک اللہ اکبر انشاءاللہ آخر دوتے میں تھوڑا جا توڑا ذوق بھی پورا کرے سا میں انشاءاللہ کچھ دیر دے وچ تقریر بھی ختم تھی مڑا لیے اجازت ہے ان تو کو اگہ مضمون چلاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے سب کو اے سبق سکھایا کہ دوجے مومن دا دل نہ دکھاؤ تے خوش کرو خوش کرنے دا ثواب کتنا ہے سرکار فرمایا جس ویلے بندہ مر ویندے اون دے مرن تو بعد جس ویلے بندہ قبر وچ پہنچ سی نا نکیرین دے سوال کرن تو پہلے اون دی قبر وچ ایک فرشتہ آسی روحانی چہرے والا خوبصورت لباس والا سونے چہرے والا وہ فرشتہ آسی آ کے فرشتہ آکسی کیوں پریشان ہے وہ آکسی کہ نکیرین آمڑا لین انہاں دے میں سوالاں دے جواب دے ونن نبی او فرشتہ جڑا پہلے آسی نا روحانی چہرے والا وہ آکسی گھبرانا نکیرین دے سوالاں دے جواب تے کو میں یاد کروے ساں جس ویلے نکیرین اس سوالاں دے جواب یاد کرین اور وہ کامیاب تھی گیا قبر جنت دا باغ بن گئی او بزرگ جس ویلے ونجن لگا اس دامن تھام کیا کہ سونیا تو کون ہے ذرا اپنا دے تعارف کروا عیسیٰ کہتا میں کو نہیں سناتا اے روحانی چہرے والے عیسیٰ کہتا میں کو نہیں سناتا کہ نہیں میں نہیں سناتا اے حدیث رسول ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے قبر وچ او بندہ پوچھی تو کون ہے او آمن والا جے نکیرین دے سوالاں دے جواب یاد کرائیں او سونے چہرے والا آکسی انا سرور الذی ادخلتنی علی فلان اے بندہ مومن میں او خوشیاں جڑی تیں بے مسلمان بھرا دے دل وچ داخل فرمائی ہے سبحان اللہ سبحان مسلمان دا دل خوش کیتا ہوئی میں ہوا خوشیاں اللہ تعالیٰ میں کو فرشتے دا روپ عطا فرمایا ہے تے ہر مشکل گھڑی چ میں تیری مونس تے غمخار بن کے آونا ہے سبحان اللہ جڑا عام مسلمان دا دل خوش کرنا دا اتنا ثواب ہے تے پیو ماں کو خوش کرنا دا کتنا ثواب ہو سی سبحان اللہ اولاد کو چاہیے والدین دا احترام کرے ورنہ عبادتاں تے نمازاں سب کچھ برباد ہوئے سی اور ان دے نال نال نبی پاک علیہ السلام دے صحابہ دا بھی پیار حضور دی اہل بیت دا بھی پیار اور جشن میلاد نال بھی پیار آخر دے اندر ہک حدیث پاک میلاد مصطفیٰ دے حوالے نال سنواواں سبحان اللہ تھک تو نہیں وے گئے ٹائم میرے خیال کافی تھی کہ ہک حدیث پاک اگر ہوئے ذوق تو سنواواں نہیں تو بس چکرے نا ذوق سر ذوق جنہ ذوق ہے بے حدیث سنوا وال ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ سبحان اللہ ہن دل مطمئن تھی گئے
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی جدا نام حضرت عامر بن عبداللہ انصاری ہے. انہاں اپنے گھر دے وچ بہ کے اپنے رشتہ داراں کو دوست احباب کو جمع کیتا. اے جویں اج امتیاز بھائی رشتہ داراں کو دوستاں کو جمع کیتا سرکار دا میلاد منایا. سرکار دا صحابی اس بھی اپنے گھر وچ دوستاں تے رشتہ داراں کو جمع کر کے نبی پاک علیہ السلام دے میلاد دے تذکرے بیٹا سنویندے. آدھا بیٹے جس ویلے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دنیا تے جلوہ گر تھے ہیں سرکار دی اما آمنہ دے اکھاں تو اللہ تعالیٰ غیب دے پردے ہٹا چھوڑے ہیں. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نور دی برکت نال اما آمنہ پاک نے شام تک دے محلات لٹے ہیں. ایران دا آتش کدا جڑا 1000 سال تو بھاد دے بھامبڑ پہ بل دے ہیں سرکار دی آمد نال بجھ گئے ہیں. جس رات حضور دی ولادت تھی اس رات کعبے سیدہ آمنہ دے گھر دی طرف رخ فرما کے سجدہ فرمایا. حضرت عامر بن عبداللہ انصاری اپنے یاراں دوستاں کو جمع کر کے سرکار دے واقعات میلاد بیٹے سنویندن. ای روایت کو امام جلال الدین سیوطی الشافعی رحمت اللہ تعالی علیہ سبل الہدا فی مولد المصطفیٰ اس کتاب دے اندر نقل فرمایا. آپ فرمیندن عامر بن عبداللہ انصاری اتھا میلاد دے تذکرے بیٹے کرے دے ہیں. انہوں رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جی آقا فرمایا او میرے نال صحابہ کرام کو نال لا کے کریم آقا علیہ السلام حضرت عامر بن عبداللہ انصاری دے گھر دے نالوں گزرن میلاد دیاں آوازاں آئین. سبحان اللہ. سرکار فرمائے دروازے تے دستک دیو. ایک صحابی آگاں تھی کہ دروازے تے دستک دیتی ہے. اندروں حضرت عامر بن عبداللہ انصاری اپنے پتر کو بھیجے من دروازہ کھول. جس ویلے اوندا پتر آیا دروازے تے دروازہ کھولے ہن خدا جانے تو حالے وچ کون سبحان اللہ کہتے کون چپ کر ونجے مگر صحابی دا انداز دکھائے. اس صحابی دے بیٹے نے جو دروازہ کھولے اگوں چہرہ مصطفیٰ سبحان اللہ اگوں رخ بدوہا جمپ مار کے آدھے بابا جس مصطفیٰ دا میلاد منے دے بیٹھے ہیں او سونا آپ آ گئے. سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ. جس مصطفیٰ دا میلاد بیٹھے منے نے آئے او سونا تشریف گھن لائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عامر بن عبداللہ انصاری دے سامنے آئے. حضرت عامر آدر سرکار سارا پروگرام تو آپ کو کیویں لگ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عامر تے محبت نال حضور دے میلاد میرے میلاد دی محفل سجائیے. جس ویلے میں کری محفل دیکھن تو بعد آسمان دے اوتے نگاہ پاتی ہے ان اللہ فتح لک ابواب الرحمت والملائکۃ کلھم یستغفرون. سبحان اللہ. میں ملاحظہ فرمایا کہ اللہ دے سارے ملائکہ کرام اللہ کریم نے رحمتان دے دروازے تیرے اوتے کھول چھوڑن. سنیو پوری توجہ فرمائے. سرکار نے فرمایا تیرے میلاد دی برکت نال ان اللہ فتح لک ابواب الرحمت اللہ رحمت دے دروازے کھول چھوڑن والملائکۃ کلہم یستغفرون سارے صاحب جناب والا ملائکہ کرام فرشتے مل کے تیرے واسطے دعائیں پہ منگ دے ہیں. گویا ملائکہ پہ ہدے ہیں اے میلاد منامن والے شالا خیر ہووی. سبحان اللہ سبحان اللہ. اے میلاد منامن والے شالا خیر ہووی. حضرت عامر بن عبداللہ انصاری حضور دی بارگاہ چا دن سونا اللہ راضی تھیا اللہ خوش بھی تھیا رحمتان دے دروازے بھی کھولے فرشتیاں میرے واسطے دعائیں بھی منگیاں. لیکن میرا دل آدے تسائیں دسو تساں بھی خوش تھائے وے یا کوئی نہ. سبحان اللہ. تو حق کو میرا پروگرام کیویں لگ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دیوانے سن سادے دل وچ کتنی خوشی داخل تھئی. نبی پاک علیہ السلام نے فرمایا من فعل فعلک نجا کما نجاتک. سبحان اللہ. سنیو حدیثاں سن کے آکھا کرو سبحان اللہ. صرف شیراں تے بلندے ہو حدیثاں تے آکھو سبحان اللہ. سبحان اللہ. من فعل فعلک نجا کما نجاتک. فرمایا دیوانے آپ میں پیا مہر لینا تیری محفل دے اتے. حضور نے فرمایا قیامت تک واسطے جیڑا بندہ تیری طرح محفل میلاد منے سی من فعل فعلک جیڑا تیری طرح میں نے ذکر دی محفل سجے سی نجا کما نجاتک او نجات بھی ایویں پاوے سی جویں تو نجات پا. نعرہ تکبیر نعرہ
حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ نجا کما نجاتا کا اور نجات بھی ایویں پاوے سی جویں تو نجات پا گئے اللہ اکبر تے صحابی کیویں نجات پا گئے ہنے نعرے تو سنے ہیں قرآنی نعرہ وَكُلٌّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اللہ تعالیٰ سارے صحابہ کرام نال جنت دا وعدہ فرمایا ہے پھر لو نعرہ ذرا گج کے دوئے ہاتھ بلند کر کے ہر صحابی نبی کوئی ہاتھ تھلے نہ رہے دوئے ہاتھ بلند کر کے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی ایک شعر سنو تو ول ہاتھ چاہ کے آکو اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ ہاتھ چاہ کے آکو ہر لفظ دے ہوتے اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ ہیں چاند محمد تو ستارے ہیں صحابہ ہر سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی شان اہل بیت شان اہل بیت زندہ باد شان اہل بیت شان اہل بیت چلو انہا اہل بیت دا نعرہ مار چھوڑے ایک شیر اہل بیت دا بھی سنوئی جو لہو سبحان اللہ ہاں کوٹھریں دے نعرہ علی دا ہاں کوٹھریں دے نعرہ علی دا ہاں کوٹھریں دے نعرہ علی دا جنت پوچھیں دے نعرہ علی دا ہاتھ جا کے آنکھوں سنیو سبحان اللہ خدا دی قسم اہل بیت دا ذکر ہوئے سنیا دا ایمان تازہ صحابہ دا ذکر ہوئے سنیا دا ایمان مقرر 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 ہاں کوٹھریں دے نعرہ علی دا ہاں کوٹھریں دے نعرہ ہاں کوٹھریں دے نعرہ زہری گالے سبحان اللہ بھی ہوں آکھنے حیدری ہاتھ بھی اونچا وڑے جیندہ ہاں ٹھرے آنکھو ہاں کوٹھریں دے نعرہ علی دا ہاں کوٹھریں دے نعرہ علی دا ہاں کوٹھریں دے نعرہ علی دا جنت پوچھیں دے نعرہ علی دا نعرہ حیدری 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 جائیں اجاں تک قسم نہیں توڑی جائیں اجاں تک قسم نہیں توڑی ہون شیر ایو جاں پیا پڑھدا انشاءاللہ تعالی سبحان اللہ نکلا سی تے ہاتھ بھی چویج پوسی دائیں بائیں لکھائے کون منافق مومن ہے کیڑا کون منافق مومن ہے کیڑا کون منافق مومن ہے کیڑا نہ کھیڑا کریں دے نعرہ علی دا حیدری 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 کون منافق مومن ہے کیڑا کون منافق خدا دی قسم فخر نال سنیو میلاد یا محفلہ چاہے کرو اگر کوئی عالم دین صحابہ دا ذکر کرے چہرہ سنیاں دا نکھر رہے اہل بیت دا ذکر کرے سنیاں دا چہرہ نکھر پوندے ساڑا منہ کتھیں کمانا نہیں تھیندا کوئی کنہیں کمانا کیونکہ ساکو پیغام ہیو ملے ساکو جناب والا درس ہیو نصیب ہویا ہے کہ ہر صحابی نبی جنتی ہے جنتی اے بھائی آدن مزید 5 منٹ تھوڑا جا لاؤ چا والدین دے بارے سبحان والا والوں اللہ واپس والا والوں ماشاءاللہ انہیں مطلب ہے کہ والدین دی اہمیت دی بہت زیادہ ضرورت ہے بے شک سر بے شک اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے حدیث توارے تک پہنچ گئی کہ الجنت تحت ارجلہما جنت پیو اور ماں لوہاں دے قدمت تلے ہے ٹھیک ہے نا پیو دے قدمت تلے بھی جنت تے ماں دے قدمت تلے بھی جنت ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جنا اے جڑا قرآن سارے تے نازل تھیا ساری ہدایت اور فلاح واسطے اللہ تعالیٰ اپنی توحید تو فوراً بعد نبوت اور رسالت ذکر تو بھی پہلے فرمائے وبالوالدین احسانا سبحان اللہ کہ والدین نال بھلائی کرا ہے احسان کرائے اس تو پتہ ہے لگا
کہ بندہ جتنا بھی عبادت گزار ہوئے، نبی نبی دے نعرے مارن والا ہوئے، صحابہ صحابہ کرن والا ہوئے، علی علی کرن والا ہوئے، درباراں تے ونجن والا ہوئے، گھر وچ پیو ناراض ہوئے، ماں ناراض ہوئے، ولو کامیاب کوئی نہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، فرمایا رضا الرب فی رضا الاب، فرمایا اللہ دی رضا پیو دی رضا دے وچ ہے، اللہ دی رضا باپ دی رضا دے اندر ہے۔ حضرت سلیمان علیہ السلام آپ دا دور ہے، آپ دے زمانے دے اندر ایک جناب والا باپ ہے، اپنے اولاد دوتے شفقت بڑی کریں دے، رحمت بڑی کریں دے، لیکن ایک دیارے ہوندہ جوان پتر شراب دے نشے دے اندر دھوت گھر آیا ہے، شراب دی حالت دے اندر پیو پوچھے پترا کیوں ڈھاندا پوندا ودے، وجہ کیا ہے؟ لگتا ہے شراب پی کے آیا ہے۔ پیو ناراض ہو کے غصے دی حالت ہی چاکھن لگے، پترا تے کو منع کیتا میں شراب نہیں پیونی، کیوں شراب پی کے آیا ہے؟ اس شرابی کو غصہ آیا ہے، اس اپنے باپ کو تھپڑ مارا ہے، تھپڑ ماریے اندھے والا باپ دی اکھ باہر آ پئیے، جس ویلے نشہ ختم ہویا ہے اس بیٹے دی نظر پئیے، باپ دی اکھ کوئی نہیں، آدھے ابا جان تیری اکھ کڑے پاسے گئی ہے؟ او باپا دے بیٹا تو نشے دے اندر دھوت آیا ہوئے، تے میں کو تھپڑ مارا میری آنکھ نکل گئی ہے۔ اس باپ دے اندر اس بیٹے دے اندر خیرت جاگی ہے، آدھے نشے دی حالت دے اندر اپنی جان تے ظلم کر بیٹھا، اپنے پیو کو تھپڑ مار بیٹھا۔ خدا نشے دی لعنت تو بچاوے، آکھو آمین۔ آکے نشے دی وجہ کھول اپنے باپ دی بے ادبی کر بیٹھا، جس ویلے ہوش ٹھکانے آیا چھرا چاہ کے اپنا ہاتھ باپ دے سامنے چھرا مار کے اپنا ہاتھ کٹ چھوڑے، بدن تو جدا کر چھوڑے، باپ دی آہ نکلیے، چیخ مار کے آدھے بیٹا کیا کیتا ہی؟ آدھے بابا تو بھی میرے ہوتے پیا رونا ہے، ہونے تا ایو ہاتھ تیرے چہرے تے پیا ہاں۔ آکے بیٹا ہو تیری نالائے کی آئی، مگر میرا کلیجہ پیا دکھ دائے، اپنے آپ کو دکھ کیوں پہنچایا ہی؟ یارو بہتر دی نال والدین دے نال اچھا نال آیا کرو۔ والدین اگر جناب والا کہنے والے غصہ بھی فرماویں، انہاں دے غصے دے اندر بھی رحمت ہون دیئے، انہاں دے غصے دے اندر بھی پیار ہوندہ ہے۔ اللہ اکبر، او باپ ہدے بیٹا میں کیوں کی دئی، لہذا میرے کل برداشت نہیں تھیندا، اندہ ترٹا ہویا بازو چاہ کے او بڑھڑا پیو روندہ ہویا حضرت سلیمان علیہ السلام دے قدمہ چایا، قدمہ جڑے کے آدھے اللہ دے نبیہ مہربانی فرماؤ، میرا بیٹا نالائکی دے اندر دو جرم کر بیٹھے، ایک تا میں کو مارے، دوجا میرے بیٹے نے اپنا ہاتھ بھی کٹ چھوڑا، جس ویلے عقل ٹھکانے آئی ہے۔ مہربانی فرماؤ، میری آنکھ جڑ دیئے بھاوے نہیں جڑ دی، مہربانی فرماؤ اللہ دے نبیو میرے پتر دی ہاتھ جوڑو۔ اللہ اکبر، اندازہ فرماؤ اساں اپنے پیو ماں سے کیا ذہن رکھ دیں تے والدین دی محبت ہی دیکھو۔ آدھے یا نبی اللہ مہربانی فرماؤ میرے پتر دی بہاں جوڑو چاہ، اتنے تائیں پتر بھی روندہ ہویا آگئے۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اوندہ کٹا ہویا بازو ہاتھ تے رکھ کے ہوتے کپڑا لپیٹا ہے، کپڑا لپیٹ کے سلیمان علیہ السلام نے کلام الہی دی تلاوت فرمائی۔ اس وقت جو کلام الہی اس دی تلاوت فرما کے پھونک مار کے فرمایا با تو کپڑا ہٹا، جس ویلے کپڑا ہٹایا آنکھ ٹھیک گئی۔ ہونو بیٹا بھی سلیمان علیہ السلام دے قدم گئے کہ آدھے سونے میری سچی توبہ ہے کہ نہیں شراب نہ پیسا، کہ نہیں والدین دی بے ادبی نہ کرے سا، مہربانی فرماؤ میرے پیو دی آنکھ بھی جوڑو چاہ۔ اللہ اکبر، سبحان اللہ۔ سلیمان علیہ السلام دی آنکھ بھی جوڑیے چاہ، یہ پیو دی محبت ڈٹھی ہوئے تحیق کی روایت ماں دی سنا کے انشاءاللہ اختتام۔ سبحان اللہ، ماں دی شانی سنو آئیو نا، سرکار دا ایک عاشق ہے، ولی کامل ہے اور محدث کبیر ہے، جے کو محدث کبیر آکھن دے حضرت ابو اسحاق رحمت اللہ علیہ۔ آپ حدیث پڑھیں دے ہوندے مدرسے جا کے مسند تدریس تے بے کے اپنے بچوں کو حدیث تا علم پڑھیں دے ہیں۔ ایک دہاڑے جس ویلے این نا تے ایک انہاں دا شاگرد، توجہ ہے تاری، سبحان اللہ، ایک شاگرد اس حضرت ابو اسحاق رحمت اللہ علیہ محدث کبیر دے چہرے کو دیدھا ویندے، وہ کتاب کو بھی نہیں دیدھا، سبق تو نہیں دیدھا، کہیں بے طالب علم تو نہیں دیدھا، کہیں آندھے ویندے تو نہیں دیدھا، کہ نہیں دیدھا، صرف استاد دے چہرے کو ڈٹھی ویندے۔ استاد محترم فرمائے پترہ خیر ہی بھی صرف میں کوئی رہدہ پائیں، بیا نہ کتاب بچ رہ دیں نہ کہیں بے پاس رہ دیں، وجہ کیا ہے؟ اس آکے استاد محترم رات میں خواب بھی تو آکو ڈٹھا،
کہ آج آپ سامنے پیا دیکھ دیں، روز سامنے دیکھ دیں، تعجب نہیں کریں دا، آج رات خواب وچ دیکھ کے تعجب پیا کریں دیں، وجہ کیا ہے؟ آدھے ساجی رات خواب وچ منظر ہی کوئی بھی آہا، رات خواب وچ تاں تھوڑی حالت ہی بئی ہے، آپ فرمائے کیا حالت ہے؟ اگے سونا میں ڈٹھے خواب وچ تسا زمین و آسمان دے درمیان موجود ہوئے، تھوڑی ڈاڑی مبارک دے وچ نور دے موتی چھم چھم پہ وسدن، موتی نکل دے پہنتے موتیاں نے پورے عالم کو روشن کیتا ہویا ہے، تھوڑی ڈاڑی مبارک جو نکلن والے موتیاں پورے جہان کو روشن کیتا ہویا ہے۔ تے اس بندے حضرت ابو اسحاق جو محدث کبیر ہیں انہاں فرمایا ول اگلی گال میں دساواں، اگر تمہاری آواز آوے سبحان اللہ دی، سبحان اللہ۔ آپ نے فرمایا اگلی گال بھی سن، جس ویلے رات تو حق و حدیث دا علم پڑھا کے میں اپنے گھر دے اندر پہنچا، میں اپنے کمرے دے اندر اٹھے، میری اماں جان آرام پئی فرمیندی آئی، میری والدہ محترمہ حالت نیندر دے اندر ہیں، اور آپ میری اماں جان دے قدم مبارکاں دے ہوتے مٹی دے آثار ہیں، مٹی دے ذرات ہیں، میرا دل کرن لگ گئے میں اپنی اماں دے پاک قدم صاف چا فرماواں، اماں دے قدم صاف کرن واسطے ہی کپڑا چاہمی، ول دل کیتے نہ کپڑے نال نہ کریندا، ول اپنا امامہ لہمی، ول دل کیتے نہ امامے نال وی نہ، فرمایا میں اپنی داڑھی نال اپنی اماں دے قدم صاف فرمائے، میں اپنی اماں جان دے قدم اپنی داڑھی نال صاف فرمائے، وہ جناب والا مٹی دے ذرات میری داڑھی چاہیں، جس ویلے میں داڑھی کو جھاڑے آئے چھن کے اندے وچوں خاک دے ذرات جڑے نکلے ہیں تو عالم خواب وچ ہوئے موتی پیا دے داویں، فرمایا میرے پترو او برکات صرف حدیثاں پڑھنے چ بھی نہیں حاصل تھیندیاں جڑیاں والدین دی خدمت نال حاصل تھیندیاں، فرمایا ماں دے قدم صاف فرمائے، اللہ اتنا راضی ہویا، اللہ اتنے کرم نوازی فرمائی، میری داڑھی چوں نکلن والے موتی جنال سارا جہان روشن ہے، اللہ جہان کو دکھا دیتے، یہ جڑے حدیثاں دے نور نال جہان کو روشن کیتا ہوئے وے نا، علم دین دے نور نال، تے فرمائے اے علم دین تو کو ماں دی خدمت دی برکت نال حاصل تھا۔ اللہ تعالیٰ سا کو اپنے والدین دی خدمت دی توفیق عطا فرماوے اور انہاں دے اطاعت کرن دی توفیق عطا فرماوے، ذکر میلاد وچ آون تے بہون سنن تے سناون دی مزید توفیق عطا فرماوے۔ سبحان اللہ۔ وارث شاہ دا ایک شعر سنائی دلنا، جانا مٹی دے ہیٹھ، اے جڑے مولوی آدھے نا بھی تساں ہن میلاد وچ آ گئے تہاڈی جنت پکی تھی گئی ہے، ایو جیاں مولویاں کو پیر وارث سے جواب دیتے، انہاں فرمایا کہ صرف میلاد وچ آون نال پکے جنتی نہیں بندے، میلاد یعنی کہ اے انداز اپناؤ، میلاد بھی مناؤ تے میلاد والے کو بھی مناؤ، ٹھیک ہے نا، حضور کو بھی مناؤ، عمل یہ جاؤں ہے کہ حضور بھی راضی تھی میں، جانا مٹی دے ہیٹھ ہر ایک بندے بھاویں دھارے تے بھاویں چوبارے تے رو، جانا جنت تے کچھ کر بندیا، ایویں بیٹھا نہ ملان دے لارے تیرا، جانا جنت تے کچھ کر بندیا، ایویں بیٹھا نہ ملان دے لارے تیرا، اگر جنت جاون دا پروگرام ہے والدین دی بھی اطاعت کرو، اپنے بھیڑی تے بھراواں دے حق بھی نہ کھاؤ، اے نہ ہوئے وراثت دے اندر چھوٹی بھیڑی دا حق مار کے اپنے چھوٹے بھیڑی بھراواں دے حق مار کے میلاد دیاں دے گا پکائی ونجو، نہیں ول دے گا پکاون دا کوئی اجر و ثواب کوئی نہیں، پہلے حقداراں دے حقوق بھی ادا فرماؤ، جانا جنت تے کچھ کر بندیا، ایویں بیٹھا نہ ملان دے لارے تیرو۔ آخری ریکویسٹ ہے کہ ہر جمعرات کو مغرب تا عشاء دعوت اسلامی مدینہ مسجد فیضان مدینہ کروڑ دعوت اسلامی دا اجتماع تھی نراندے انہیں شرکت فرمائی کرو۔ ماشاءاللہ بہویں
اچھا خطاب کیتے ہیں